ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا لفظاں چکنج پرواں رتبہ بطول دا لفظاں چکنج پرواں رتبہ بطول دا جبریل نو میں ویکھیا منگتا بطول دا کہنا ذرا اے اللہ زبانہ نو مزید پاکی عطا فرمائے گا. جبریل نو میں ویکھیا منگتا بطول دا بیوی خدا دے شیر دی حسنین دی بیوی خدا دے شیر دی بیوی خدا دے شیر دی حسنین دی سلطان انبیاء ہے بابا بطول دا. سلامت رہو سلطان انبیاء ہے بابا بطول دا. اسلام فاطمہ اسلام فاطمہ دا مقروض ہو گیا. تگڑے ہو کے شعر سنیا جے. اسلام فاطمہ دا مقروض ہو گیا. سردین لئی کٹا گیا بچڑا بطول. اللہ برکت دے. سردین لئی کٹا گیا بچڑا بطول دا. شامی بازار شام میں حیران تھے کھڑے. شام دے بازار
بازاراں چ سر حسین گزر رہا سی ماشاءاللہ اپنے اپنے پسندیدہ خطباں سن دیو جید علماء نو تسی بخوبی جان دیو کہ پھر شام دے بازاراں چ کی ہویا شعر سماعت فرماؤ شامی بازار شام میں حیران تھے کھڑے قرآن پڑھ رہا ہے بیٹا بطول کا پڑھ کوئی نہیں سی صرف سر حسین جا رہا سی ایس منظر نو سمجھ کے ذہنہ چ بٹھا کے وہ سارا نقشہ تے پھر تسی سماعت بھی فرماؤ تے جملے دا استقبال بھی کرو اسی تے ماشاءاللہ کلینا تے خوبصورت مصلیاں تے اپنی مسجداں چ گھراں چ قرآن پڑھنے ہیں نا لیکن انداز ویکھیا جے شامی بازار شام میں حیران تھے کھڑے قرآن پڑھ رہا ہے بیٹا قسم اٹھا کے کہہ سکنا تسی چند ایسے نوجوان بیٹھے جنہ دے منہ چ نکلے نہیں بطول میں دیکھ رہا میں نام ہی ویکھاں یار پاکاں دا ذکر ہے تسی کھولو کواں والا بطول ماشاءاللہ کہہ سکتے ہو نا ہن میں نہیں تے کہنا ہن تساں کہنا اچھی آواز میں تے کہنا انہیں جیدہ روزہ ہے مہربانی مہربانی ادب نال بہو پاکاں دا ذکر ہے شعر سماعت فرماؤ میں نہیں کہنا تہاڈی آواز تے بہارے مدینہ دے درو دیوار گونجنے چاہیے نے شامی بازار شام میں حیران تھے کھڑے قرآن پڑھ رہا ہے بیٹا اللہ برکت عطا فرمائے اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد اللہ دے حبیب لبیب شمس الدہا بدر الدجا دلہائے شب اسرا قبلہ قدسیاں کعبہ انسجاں طبیب جان و دل نغمہ ساز دل حسن آواز دل محرم راز دل ابن عبداللہ حضرت سیدنا محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وصحابہ وازواجہ وبارک وسلم دی بارگاہ عالیہ دے اندر نہایت ادب و احترام دے نال درود و سلام اور ہدیہ منقبت دا گلدستہ پیش کرنے تو بعد حضرات ذی وقار عزت و تکریم دے لائق میرے نہایت ہی گرامی منزلت بزرگوں نوجوانوں عزیز بچوں اس مرکزی جامع مسجد بہار مدینہ سرفراز کلونی دی انتظامیہ دے جملہ احباب طلبہ کرام شعبہ حفظ و ناظرہ اور نمازی حضرات اہل محلہ اور بالخصوص خطیب اہل سنت ہر دل عزیز شخصیت پیکر شفقت و اخلاص و محبت عالمی با عمل صوفی با صفا حضرت العلام قاری محمد عمر مطلوب طاہری صاحب مدظ اللہ العالی امام اور مدرس جامعہ اعظم اور اس مسجد دے مستقل خطیب پاکستان علامہ شہباز احمد رضوی صاحب سلمہ سارے ہی ماشاءاللہ قابل قدر ہو اور فرسٹ آف آل نماز فجر تے اتنی کثیر تعداد دے اندر ادائیگی ماشاءاللہ بڑا دل خوش ہویا اور میں اسلام عقیدت بھی پیش کرنا اللہ رب العزت سب نو دی برکات عطا فرمائے اور پھر مسجد دی خوبصورتی اور زینت اور تواڈی سال ہا سال تو تگو دو جتنے بزرگ بچے نوجوان قبلہ کاری صاحب دے شانہ بشانہ سال ہا سال تو محنت کر رہے ہو اور بالخصوص تواڈا چند سالاں تو 28 روزہ دروس قرآن ماشاءاللہ انہوں بھی اپریشیٹ کردے ہویا ماشاءاللہ تواڈی جہد مسلسل اور سٹرگل کوئی اتنا آسان عمل نہیں کہ روزانہ کسی نہ کسی میں تو چلو کسی کھاتے دا نہیں نہ علم نہ باز نہ سوز نہ گداز میں اشتہار دے تحت بات عرض کرنا چاہ رہے ہیں ایسے جید شیوخ اور بالخصوص جنہ دے ساڈے اساتذہ بھی شامل نے ماشاءاللہ تو تسی انہاں نو سماعت کر بھی رہے ہو اور آئندہ باقی دنوں دے اندر کرو گے بھی اور یہ مقصد اتنا آسان نہیں کچھ لوگ بالکل ہر چیز نو بڑا ٹمپریری لندے نے لیکن یہ پیچھے امام صاحب دی انتظامیہ دی طلباء دی بڑی محنت ہوندی ہے سٹرگل ہوندی ہے پورے سال دی
ਇਹਨੂੰ ਇਤਨਾ ਨਹੀਂ ਹਲਕਾ ਲੈਣਾ। ਅਗਰ ਅਸੀਂ ਤੁਸੀਂ ਇਸ ਚੀਜ਼ ਦਾ ਸਾਥ ਨਹੀਂ ਦਿਆਂਗੇ, ਵੇਖੋ ਜੀ ਨੀਂਦਰਾਂ ਤੇ ਪੂਰਾ ਸਾਲ ਵੀ ਸੌਂ ਕੇ ਨਹੀਂ ਪੂਰੀਆਂ ਹੋਈਆਂ, ਜਿਹੜੇ ਪੂਰਾ ਸਾਲ ਵੀ ਸੁੱਤੇ ਨੇ ਫਿਰ ਵੀ ਜੇ ਨਹੀਂ ਨਾ ਪੂਰੀ ਹੋਈ ਤੇ ਫਿਰ ਇਸ ਮਹੀਨੇ ਵੀ ਇਹ ਥੋੜਾ ਜਿਹਾ ਸੌਣ ਨਾਲ ਵੀ ਨਹੀਂ ਹੋ ਜਾਣੀ। ਇਹ ਮੁਤਬਰਕ ਲਮਹਾਤ ਨੇ ਤੇ ਸਾਡੇ ਇਹ ਉਲਮਾ ਨਾ ਅਗਰ ਹੁੰਦੇ, ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਸ਼ਾਇਦ ਕਿ ਇਸ ਮਹੀਨੇ ਦੀਆਂ ਬਰਕਤਾਂ ਵੀ ਸਾਡੇ ਹਿੱਸੇ 'ਚ ਨਾ ਆਉਂਦੀਆਂ। ਉਸ ਹਿਸਾਬ ਨਾਲ ਇਹ ਮੁਖਤਲਿਫ ਤਰੀਕੇ ਤੇ ਬਹਾਨੇ ਰੱਖੇ ਹੁੰਦੇ ਨੇ। ਇਹ ਟਾਈਮ ਇੰਜਦਾ ਹੈ ਕਿ ਉਂਝ ਵੀ ਪੂਰਾ ਸਾਲ ਹੀ ਚਾਹੀਦਾ ਹੈ, ਲੇਕਿਨ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਸਾਡੇ ਅਲਾਮਾ ਸਾਹਿਬ ਨੇ ਇਹ ਜਿਹੜੀ ਤਜਵੀਜ਼ ਸੋਚੀ ਹੈ ਨਾ ਕਿ ਕਿਸੇ ਤਰੀਕੇ ਫਜਰ ਤੋਂ ਲੈ ਕੇ ਸ਼ਰਾਖ ਤੱਕ ਨਬੀ ਦੇ ਨੌਕਰ ਜਾਗਦੇ ਰਹਿਣ, ਜਬ ਕਿ ਹਜ਼ੂਰ ਨੇ ਮਨਾ ਵੀ ਕੀਤਾ ਹੋਇਆ ਕਿ ਇਸ ਟਾਈਮ ਸੋਣਾ ਨਹੀਂ। ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਹੁੰਦੀ ਹੈ ਕਿ ਰਿਜ਼ਕ ਵਾਲੇ ਫਰਿਸ਼ਤੇ ਰਿਜ਼ਕ ਲੈ ਕੇ ਬੂਹਿਆਂ ਤੇ ਖਲੋਤੇ ਹੁੰਦੇ ਨੇ ਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਸੁੱਤੇ ਹੁੰਦੇ ਨੇ। तो हज़रात मोहतरम मकसद ये वे, और मैं एक और चीज़ का अगर इजाफा करो बड़ी अच्छी बात है। मेरा ख्याल साड़ा दर्स करदे इशराक का टाइम हो जाना, तलूवे आफ्ताब नाल ही इत्थे कोशिश कराया करो 2-2 नफल पढ़ के जाओ इशराक दे। तो मेरे नबी ने फरमाया जरा खलूसे नीयत नाल पढ़ेगा ना 2 नफल, अल्लाह हज ते उमरे का सवाब अता फरमा देगा। 11-12 लाख ला लेना है, पर इधर नहीं ध्यान करना कि 2 आसान दीन देखो साढ़े तुहाडे नबी ने अता फरमाया है। तो ये मैं समझना कि हो सकता है अच्छी हुस्ने ज़न रखना चाहिए कि इस वजह तो भी ये दरूसे कुरान ने कि किसी तरीके हजूर दे गुलाम है, नौजवान है, बुजुर्ग जागते रहन और दीगर गुनाहगू मसरूफियात के अंदर मशगूल ना हो जान, बल्कि अल्लाह का कुरान भी सुनन ते नबी का फरमान भी सुनन ते 2-2 नफल भी पढ़ के जान। तो इंशाअल्लाह ताला हज़रात मोहतरम तो माशाअल्लाह 28 रोज़ा दरसे कुरान जिदी अज तीसरी नशिस्त है। मैं ना चीज़ थोड़ी खिदमत के अंदर चंद मिनट वास्ते हाज़र हाँ। अलामा साहब का हुक्म कोई मैं एज ए खतीब होने की हैसियत नाल नहीं, बल्कि मेरे बड़े भाई भी ने, मेरे क्लास फैलो ने, जामिया फैलो ने, उस्ताद फैलो भी ने माशाअल्लाह। तो ये मुहब्बत करते हैं और इन्हां दी विसातत नाल ही तुहाडे जैसे नेकोकारां दी मैनूं साल बाद ज़ियारत भी हो जाती है जी। हाँ जी, इन्हां दी विसातत नाल। तो ये एक मुहब्बतां दा सिलसिला है। अल्लाह नूं हमेशगी और दवाम अता फरमाए। हज़रात मोहतरम बात शुरू करने आ, मौजू तो समझ आ गया होना है और इश्तिहार के तहत भी आपने देख लिया होना है कि मौजू है तय्यबा सैयदा राफ़िया राकिया आलिमा मुअल्लिमा मुहक्किका मुदक्किका कारिया हाफिज़ा हज़रत सैयदा फ़ातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा। तो अल्लाह करीम ने फरमाया इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुम रिज्सा अहलल बैति व युतहिरकुम तत्हीरा। ये इतनी मशहूर ज़माना आयत मुबारक है कि सारे अल्हम्दुलिल्लाह नबी दी आल नाल प्यार करने वाले तेनों जानते हैं ना जी माशाअल्लाह। अल्लाह करीम ने फरमाया ये शुरू के अंदर कलमा हसर अलामा साहब चूँकि माशाअल्लाह मुकम्मल फाजल ने दरसे निज़ामी दे वो ये जानते हैं, बाकी भी जो ग्रैमर के नाल दिलचस्पी और रिलेटिड हो वो भी जानते हो। इन्नमा कलमा हसर है, यदा आसान जहा माना ये वे इन्नमा जिथे आ जाए ना इस तो बाद जी गल होने वाली है ना वह मतलब ये वे कि वो वर्गा कोई नहीं। इन्नमा कलमा हसर है, इस तो बाद जरा सेंटेंस और जुमला है थोड़ा जहा कुरानी मफहूम समझ लो, फिर मैं इंशाअल्लाह कोशिश करना थोड़े ज़ौक़ वाल भी आन दी। फरमाया कि इन्नमा कलमा हसर है और कलमा हसर जिथे जिथे भी आया है दीगर बेशतर मुकामात ने उन्होंने मैं 2-3 अर्ज़ कर दिना वक़्त नूं मलहूज़े खातर रखते हैं, वगरना सैकड़ों आयात मेरे ज़हन के अंदर और दिलो दिमाग के अंदर ने। एक आयत ये लवो अल्लाह करीम ने फरमाया इन्नमल खमरू, तुसी गौर करना इन्नमा ते मैं डेफिनेशन और मिसाल अर्ज करना चाह रहा। इन्नमल खमरू वल मैसिरु वल अंसाबु वल अज़लामु रिज्सुम मिन अमलि शैतान। अल्लाह ने फरमाया शैतानी अमल होर भी बड़े ने, पर शराब और जुआ जितना बड़ा ये शैतानी अमल है ना इस तो बहुत ज़्यादा खराबियाँ पैदा होंदियां ने। मैं सोशल मीडिया ते देखदे एक चीज़ सामने आई, उन्होंने समझाने वास्ते शायद कोई चीज़ सानू बनाया ऐसा क्लिप कि एक नौजवान दूसरे नौजवान को गया तो वह जनाब नशा पिया करता सी तो उन्हें कहा यह की आंदा तू भी करके वेख बड़ा स्वाद आएगा। वो जनाबे वाला उन्हें जो किया ना तो उन्होंने भी चस्का पै गया। उन्हें एक बारी तो करा दिता, दूजी बारी कहन लगा पैसे लैके आ करो, उन्हें जनाब उधरों भी फड़े। तीसरे दिन जो उन्होंने चस्का पै गया तो उनको रिहा नहीं जाता। हूँ उन्हें कहा पैसे लैके इंज नहीं मिलना तेनों, वो कहन लगा मैं कितों लियावां, उन्हें कहा जितों मर्जी लिया। हुण उन्होंने तकलीफ सी तरोड़क सी, उन्होंने नशा चढ़ गया, वो मामलात ने
مرن نو جگہ پہ لبدا ہے. انہیں کہ ہن پیسے تے پھر کتوں. انہیں جناب والا جاندے ایک بندے نو موٹر سائیکل تے جا رہا سی, انہوں جناب دھکا ماریا, انہوں جناب مار مور کے دی جیب چ پیسے کڈ کے وہ دی موٹر سائیکل کھو کے لے گیا. پھر جناب والا انہیں نشہ کیتا تے پھر دن گزریا تے انہوں تروڑک ہوئی تے کہن لگا پیسے لے کے. انہیں کہا کتوں لے آواں؟ وہ گھر گیا, ماں نو کہن لگا مینوں پیسے دے. ماں کہن لگی چھڈ نہیں دیندا گناہ. کہن لگا اماں مینوں پیسے دے. جا دفع ہو. ماواں پھر ماواں ہی ہوندیاں نے. ماں کہن لگی دفع ہو میں نہیں دیاں گی. تساں میری گل نو بس سمجھنا ہے, گل سمجھ رہے ہو نا جی. انما الخمر والمیسر, شراب اور جوا اے جڑیاں نحوستاں اور چیزاں نے. ماں کہن لگی میں تینوں پیسے نہیں دیاں گی. ماں تے سمجھانا چاہ رہے سے نا کس طریقے باز آ جائے, لیکن کہن لگا ماں نہیں دینا. نشے دے اندر انہوں وہ دی تکلیف اور عادت بن گئی. ماں کہن لگی میں نہیں دیاں گی. انہیں جناب والا شے پھڑی تے ماں دے سر چ ماری تے ماں نو بھی مار چھڑیا اور کروں جو جو چیزاں ایسا لٹ لٹ کے لے گیا. حضرات محترم بالآخر انہیں مرنا ہی سی نا ایک دن. بات کرنے دا مقصد یہ ہے کہ انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان. فرمایا شیطانی عمل ہور بھی بڑے نے, پر جویں دا شراب اور جوا ہے نا ایویں دا عمل کوئی نہیں. دوسرے مقام تے اللہ نے فرمایا انما انا بشر مثلکم. لوگ حالانکہ سایت دا سہارا لے کے ساڑھے سدھے سادے لوگاں تے طریقے نال حملہ کر دینے, لیکن قرآن کی کہہ رہا ہے انما نو جدو سمجھو گے نا اگلی گل دی آپ ہی سمجھ آ جائے گی. فرمایا انما انا بشر مثلکم. محبوبہ بشر ہور بھی بڑے آئے نے. دو دو باری کہن دی عادت بنا لو. فرمایا انما انا بشر مثلکم. محبوبہ بشر اور بھی بڑے آئے نے. سلیم رضا بھی بشر ہے, علامہ عمر مطلوب بھی بشر ہے, اس مسجد انتظامیہ دے افراد بھی, طلباء بھی, زید عمر بکر سارے ہی بشر نے. پر انما انا بشر مثلکم انہاں نو کہہ دے جویں دا میں بشر بن کے ایویں دا آیا ہی کوئی نہیں. گلاں بے شمار نے آیتاں دے حوالہ دے نال ایگزامپل, لیکن آؤ تو انما دی سمجھ آ گئی ہے نا. جتھے انما کلمہ اثر آ جائے اس تو بعد جڑا سنٹینس اور جملہ آ رہا ہے نا یہ دا مطلب انما دسنا چاہ رہا ہے یہ دے ورگا کوئی نہیں, یہ دے ورگا کوئی نہیں. ہوں آسان کر کے سمجھاواں گا, عام دم برسرے مطلب سمجھو تو جملے دا استقبال کرو. فرمایا انما الخمر والمیسر والانصاب والازلام. فرمایا شیطانی عمل اور بھی بڑے نے, 7واں سپارہ. لیکن جی میں شراب تے جوا ہے یہ تو کئی گناہ تے شیطانی عمل جنم لین گے, انہاں تے کنٹرول کیتا جائے. فرمایا جی میں اے برا عمل ہور ہے ہی کوئی نہیں. انما انا بشر مثلکم, بشر اور بھی بڑے آئے پر سونیا جی میں ختم نبوت دا تاجدار آیا ہے, جی میں آمنہ دا لال آیا ہے, جی میں ساری امت دا غمخار آیا ہے, جی میں اللہ دا یار آیا ہے. ایمین دا بشر آیا ہی کوئی نہیں. اور سنو بہار مدینہ چ پہن والے ہو, فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. محبوبہ گھرانے اور بھی بڑے آئے نے پر جی میں دا تیرا بطول دا گھرانہ آیا ہے, ایمین دا آیا ہی کوئی نہیں. اس واسطے اللہ کریم نے فرمایا اگر میں اون جائے دا ترجمہ کردا تو شاید وقت بھی لگ جاندہ تو تانوں گھٹ بھی سمجھ آؤندی. سمجھ آ گئی ہونی ہے ترجمے میں. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. فرمایا ایویں دا تیرے گھرانے نو پاک کیتا ہے کہ سونیا اے مفعول مطلق ہے, ویطہرکم تطہیرا. اے تے ہے ہی پاک نے, اے ہے ہی پاک نے. تو یا اللہ جڑی چیز ہے ہی پاک ہے تو پھر سانو کیوں کمپیا دے رہے ہیں؟ کدی ذکر کرو, کدی ذکر سنو, کدی انہاں دے نعرے مارو, کدی انہاں دے لنگر پکاؤ. فرمایا ویطہرکم تطہیرا, اے ہے ہی پاک نے. جڑا انہاں دے لڑ لگ جائے گا میں انہوں بھی پاکی عطا فرما دیاں گا. جڑا انہاں دے دامن دے نال جڑ جائے گا, جڑا انہاں دے آستانیاں دے نال جڑ جائے گا. حضرات محترم قرآن مجید دے اندر بطول دا معنی ہے کہ جڑی ہوئے پاک, جڑی ہوئے پکیزہ, نہ پاکی جدے نیڑے نہ گئی ہوئے. قرآن کریم نے 3 بطولاں بیان کیتیاں نے. اگر ڈیپلی گہرائی دے اندر جاؤ, پہلی بطول جناب عمران دی بیٹی اور عیسیٰ دی ماں مریم, بغیر باپ تو پیدا ہوئے نا جناب عیسیٰ علیہ السلام, پہلی بطول. اور دوسری جڑی چیزیں اوے ازواج مطہرہ, جنتی حور, بالکل پکیزہ تے پاک. اور تیسرا اللہ کریم نے فرمایا سونیا ایک تیری لاڈلی شہزادی سیدہ زہرا بطول ہے.
اگر میں پھر تفصیل دے اندر جاواں تے وقت درکار ہے، انہاں دی پاکی اگر میں بیان کر دیاں، اگر اتنے مور لاندیاں ایک گل عرض کراں تے ضرور تسی بعد چو تے سبحان اللہ کہنا اگر پہلے ہی استقبال کرو تے کیسی پاکیزہ نے اٹھاؤ کتب۔ سیدہ نے نماز ظہر ادا کی تھی تے امام حسن دی ولادت ہوئی۔ حضرت بلال نے اذان پڑھی مسجد نبوی تے سیدہ نے اثر دا مصلی بچھا لیا۔ ماشاءاللہ جڑے شادی شدہ حضرات تو جان دیو، جڑے فقہ دے معاملات نو مسائل نو جان دیو، ہر بی بی مجبور ہے بچے نو جنم دین تو بعد زچگی معاملات نے ہر بی بی زیادہ تو زیادہ 40 دن نفاس دی مدت، کم 30 دن بھی ہے، ہو سکتے ہیں 10 بھی ہو سکتے ہیں، 3 بھی ہو سکتے ہیں، 5 بھی ہو سکتے ہیں۔ ہر بی بی مجبور ہے، نہ قرآن پکڑ سکتی ہے، نہ طواف کر سکتی ہے، نہ نماز پڑھ سکتی ہے۔ ظہر پڑھی، امام حسن دی ولادت ہوئی، بلال نے اذان پڑھی تو سیدہ نے مصلی بچھا لیا، امام حسن دا مصلی بچھا لیا۔ حضرت ام ایمن پیاں ویندیاں سن، علماء جان دے ام ایمن او بی بی ہے جنہ دا دودھ میرے نبی نے بھی پیتا ہے، حضور دی رضائی والدہ نے تے بڑا پیار سیدہ نال کرن والیاں، آپ دی پھر نوکری دے اندر بھی رہیاں۔ ام ایمن منظر پیاں ویکھ دیاں سن تے اتھے تے کوئی گل نہ کیتی تے دوڑ دیاں حضور کول چلیاں گئیاں تے ام ایمن کہن لگیاں سونیاں ناراض نہ ہویا جے میں ایک مسئلہ پوچھن آئی ہاں۔ میرے آقا نے فرمایا بول بول بی بی ام ایمن۔ حضرت ام ایمن کہن لگیاں سونیاں پریشان تے نہیں ہو گے، میں مسئلہ پوچھا نہیں ہاں۔ میرے توڑے کریم آقا نے فرمایا اماں بول کیڑا مسئلہ پوچھنا آئے ہو؟ آپ نے عرض کی تھی سونیاں دنیا دی ہر بی بی کچھ دن مجبور ہے، او نماز نیڑے نہیں جا سکتی، او مسلے تے نہیں بہ سکتی، او قرآن نہیں پکڑ سکتی، او طواف کعبہ نہیں کر سکتی۔ عرض کی تھی ماں زاغ دے نینا والیا ودوہا دے چہرے والیا، میں منظر ویکھ کے آئی ہاں، ادھروں شہزادے دی ولادت ہوئی ہے، ادھروں بلال نے اذان پڑھی ہے تے تواڈی شہزادی سیدہ مصلی تے آ گئیاں نے۔ سیدہ نے مصلی بچھا لیا۔ سنیا جے بہار مدینہ دے اندر آن والے ہو، اگر سمجھ آ جائے تے استقبال کرے ہو۔ میرے تواڈے نبی نے فرمایا اماں پھر بول۔ سیدہ ام ایمن کہن لگیاں سونیا ادھر شہزادے دی ولادت ہوئی ہے، ادھر سیدہ نماز پیاں پڑھ دیاں نے۔ میرے آقا دے لباں تے مسکراہٹ آ گئی۔ سرکار نے فرمایا ام ایمن ناراض نہیں ہونا، ناراض نہیں ہونا، ناراض نہیں ہونا۔ نہیں نہیں سونیا میں صدقے جاواں، میری کی مجال ہے میں ناراض ہواں؟ آپ نے فرمایا ام ایمن مسئلہ تے پوچھن آ گئی ہے تے قرآن نہیں پڑھیا، قرآن نہیں پڑھیا۔ کہن لگیاں سونیا ارشاد فرما دیو۔ آؤ میں اپنے جملے تے اپنے موضوع والے آواں۔ اللہ دے نبی نے فرمایا، اللہ نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ ان کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان، ان کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان۔ آیا تطہیر سے ظاہر احسان آل بیت، آیا تطہیر سے ظاہر احسان آل بیت۔ فرمایا بی بی پریشان نہیں ہونا، تم مسئلہ تے پوچھنا آ گئی ہے، پر اللہ نے میری بیٹی نو انجتا پاک کیتا ہے، فرمایا زمانے دی کوئی بھی نجاست میرے گھرانے دے نیڑے بھی نہیں آ سکتی۔ اللہ اکبر۔ تو حضرات محترم
فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ انہاں دیاں شاناں ختم نہیں ہو سکدیاں، لیکن ایک بات جس مقصد واسطے علامہ صاحب نے مختلف موضوعات دا انتخاب کیتا، حضرات محترم یہ کوئی نویں گل نہیں، لوگ ادوں بھی پرانیاں گلاں ترازو تے پیمانے لے کے نا تے ترکڑ لے کے ادوں بھی کھلوتے ہوندے سن، اج بھی وہی گلاں نے۔ حضرت پرانے جڑے بزرگ میرے نو جان دے نے، آلو مہار شریف والے حضرت پیر فیض الحسن شاہ صاحب رحمۃ اللہ علیہ، بہت بڑے خطیب گزرے نے، اور پھر نبی دی آل بھی سن۔ اتنی روانگی اور اتنی تیزی انہاں دی زبان دے اندر کہ انہاں دا یہ دعویٰ ہوندا سی کہ میں ایک منٹ دے اندر 360 لفظ بول سکنا، ایک منٹ دے اندر۔ بس ایک چیز سی کہ کوئی انہاں دی تقریر لکھ نہیں سی سکدا، لیکن تسی کہو گے جڑا بندہ اتنی سپیڈ چ بولدا سمجھ کی بھی آندی، اللہ نے کرامت سی انہاں دی، سمجھ بھی سارے نو آندی سی، سمجھ بھی آندی سی، اتنی سپیڈ۔ آپ کو ایک بندہ آ گیا تو پوچھن لگا جی بی بی فاطمہ دا مقام زیادہ یا حضرت بی بی عائشہ دا؟ آپ نے فرمایا کوئی تینوں مسئلہ ہے، کوئی تینوں ضرورت کی مسئلہ پوچھن دی، یہ بھی کوئی مسئلہ چو مسئلہ ہے، پر نہیں، لوکاں دی اپنی اپنی طبیعت ہوندی ہے۔ حالانکہ تسی بھی مینوں دسو کوئی ضرورت ہے نا گلاں چ پین دی، پر لوکاں نہیں معافی دیتی۔ لوکاں تے اتھوں تک پوچھیا ہے، حضرت موسیٰ علیہ السلام دا زمانہ تے کہن لگے موسیٰ جس رب نو تو ماننا ہے وہ اس ٹائم تیرا اللہ کی پیا کردا ہے، کوئی لوڑ ہے نا گلاں چ پین دی؟ لیکن دماغ نے لوگاں دے اپنے اپنے۔ پیر فیض الحسن شاہ صاحب نو کہن لگا جی دسو بی بی زہرا دا مقام زیادہ یا حضرت بی بی عائشہ پاک دا؟ آپ نے فرمایا تینوں ضرورت نہیں، کہن لگ رہی دسو مسئلہ ہی ہوندا ہے، مینوں دسو مطمئن کرو۔ آپ نے فرمایا ہن گل سن، عائشہ بیٹی ہے صدیق اکبر دی، جی میں تساں یاد کرنا ہے نا، اے میرا ایک جملہ اج پلے بننا ہے، میرے آن دا بھی مول پوے گا، عقیدہ مضبوط کر کے جانا ہے۔ اے نہیں کہ جی میں ماشاءاللہ سوشل میڈیا تے ہر بندے دے ہاتھ ایک مفتی آ گیا ہے، بلکہ طرح طرح دے مفتی نے تے سادہ مسلمان پریشان ہے کہ میں کہڑے پاسے جاواں۔ پر ساڈے بزرگ جی میں عقیدے سمجھا گئے نے نا، سانوں بھی ضرورت ہے کہ انہاں تے بالکل کار بند ہو جاؤ، پابند ہو جاؤ۔ ذرا جتنی بھی خرابی آ گئی تے نہ دنیا دے رواں گے نہ قبر دے رواں گے۔ اے لوگ بڑے اعلیٰ جے۔ وہ کہنے لگا جی دسو، آپ نے فرمایا پھر سن، حضرت عائشہ بیٹی ہے صدیق اکبر دی، تے حضرت فاطمہ بیٹی ہے رسول اللہ دی، تے فرمایا صدیق دی بیٹی کدی بھی رسول اللہ دی بیٹی تو افضل نہیں ہو سکتی۔ کہنے لگا جی ٹھیک ہے۔ آپ نے فرمایا ہن دوسری گل بھی سن، فاطمہ بیوی ہے مولا علی دی، فاطمہ بیوی ہے مولا علی پاک دی، تے فرمایا عائشہ بیوی ہے محمد رسول اللہ دی، تے فرمایا علی دی بیوی کدی بھی محمد دی بیوی نالو افضل نہیں ہو سکتی۔ آپ نے فرمایا فاطمہ جنت دے اندر علی دے نال جائے گی، عائشہ محمد مصطفیٰ دے نال۔ کہنے لگا جی نتیجہ فرمایا ہن گھر جا کے نا ٹھنڈا پانی پی کے نتیجہ آپ کڈ لیں۔ حالانکہ گل دسن دے باوجود بھی انہوں سمجھ وہ مشن جو اور سی کہ معاذ اللہ کوئی نہ کوئی پاسا، کوئی نہ ایک پلڑا پھڑ لیں گے، ایک پاسے رجحان ہو جائے گا، لیکن نہیں، اے ساڈے او بزرگ نے خدا دی قسم جنہ توڑیا نہیں، ہمیشہ امت نو جوڑن دی کوشش کیتی ہے، اور اج ضرورت بھی سمر دی ہے۔ تسی بھی جان دے ہو جو حالات حاضرہ نے، علامہ صاحب بھی بخوبی جان دے نے، لیکن سانو سارے نو کردار ادا کرنا چاہیے۔ عوام تے عوام رہ گئی، علماء دے آپس دے اندر اتنے اختلافات پیدا ہو گئے، اتنے معاملات ہو گئے کہ سادہ نوجوان پریشان ہے، لیکن ساڈے جڑے بزرگ خدا دی قسم اج ساڈا دل خون دے اتھرو روندا ہے کہ سانو بزرگ نظر نہیں آندے جنہ جوڑیا سی، جنہ جوڑیا ہے الا ماشاءاللہ۔ محدث اعظم پاکستان رحمت اللہ علیہ سردار صاحب دا دور سی، فیصل آباد والے، آپ تو پتہ ہے بریلی شریف تو فیض یافتہ ہوئے، جدو آئے نا تے آپ دے اس دور دے اندر ہی آلو مہار شریف والے علامہ افتخار سید افتخار شاہ صاحب اور جناب والا عمر شریف صاحب اور 30 علماء دا آپس دے اندر اختلاف ہو گیا تے مولانا سردار صاحب تک گل پہنچ گئی۔
باقی مولوی تو خیر اللہ ماشاءاللہ لوگ چسکے لندے رہے ہو جی ہو مولوی پیا لڑدا جے وہ بھی پیا لڑدا جے جی وہ گلاں کردا جے انہوں ادو بھاویں سوشل میڈیا دا دور نہیں سی لیکن تقریراں تے ہوندیاں سن سارے چسکے لندے رہے جدو مولانا سردار صاحب نو پتہ لگا نا آپ نے ایک نو فون کیتا آپ نے فرمایا جی تہاڈا ٹائم چاہیے فلانے دن تقریر دا جی ہن مولوی پوچھدے نے نا ادوں بھی پوچھیا مولانا اشروی صاحب نو فون کیتا تہاڈا ٹائم چاہیے کہن لگے جی نال کون ہے فرمایا نال نو چھڈ تسی آنا ہے نال ہی آپ نے افتخار الحسن صاحب نو فون کیتا شاہ صاحب نو اور جی فلاں تاریخ نو تہاڈا ٹائم چاہیے کہن لگا جی نال کون ہے فرمایا نال نو چھڈو تساں آنا ہے تیسرے علامہ صاحب نو فون کیتا تیناں دی جدو ڈیٹ سیٹ ہو گئے نے گل دی سمجھ آ رہی جی نا ضرورت دور ایسا چل رہا ہے کہ تانوں کیڑی گل دا نہیں پتا کی معاملات ہو رہے نے لیکن ضرورت اس سمجھ دی ہے کہ امت نو جوڑیا جائے تینوں دا ٹائم لے لیا گیا مولانا سردار صاحب نے لے لیا اور اپنے بیٹے نے فرمایا فضل صاحب نے آپ نے فرمایا کہ جدو تینے آ جان نا میرے نال نہیں ملانا ایک کمرہ سلیکٹ کیتا فرمایا ایتھے اودی کرسی لانی ہے او اتھے اودی لانی ہے ایک ہی کمرے او اتھے تیسرے دی لانی ہے فرمایا سار تینوں نو آمنے سامنے بٹھا دینا ہے جدو تینے آ گئے نا کہنے لگے جی سردار صاحب کتنے نے سردار کہنے لگے آ جاندے نے تسی بہو جدو ایک کمرے چ بہنا سی کچھ نہ کچھ تے ہونا ہی سی نا جی بھاویں کچھ بھی ہوندا ہاں تینوں نو کرسیاں عزت دیاں نشستاں لا کے بٹھا دیتا گیا کہ جدو بیٹھ گئے نا تو سردار صاحب کہنے لگے اپنے بیٹے نے ہن اندر کوئی نہ آوے ہون کمرے دے اندر کوئی نہ آئے آپ نے دروازہ کیتا بند آپ نے فرمایا جی کی حال ہے ٹھیک ہو جی سارے نے پوچھا آپ نے فرمایا تانوں پتہ ہے تہاڈی تقریر ہے تھوڑی دیر تو بعد عوام دے سامنے کہنے لگے جی بالکل آپ نے فرمایا کہ تیری تقریر اوتھے کرنی جے موضوع تانوں میں دس دینا کیڑا موضوع بیان کرنا ہے طریقے ویکھو بزرگاں دے جنہاں جوڑیا ہے موضوع تانوں میں دسنا وا تے تقریر تسا جا کے ہزاراں دے مجمع چ کرنی ہے کہن لگے جی دسو آپ نے فرمایا تینے مینوں واری واری دسو انما المؤمنون اخوہ دا معنی کی ہے علامہ صاحب سمجھ کے نے تاں بولے نے آپ نے فرمایا قرآن دی آیت فرمایا دسو مومن آپس چ بھائی بھائی نے اچھا مزے دی گل ویکھو جملہ وارد ہو گیا جویں میں شروع دے اندر کہیا نا انما ایتھے بھی آ گیا جی انما کلمہ حسر انما المؤمنون اخوہ فرمایا بھائی آپس چ بڑے ہون گے تہاڈا بھی بھائی ہوئے گا تہاڈا بھی ہوئے گا تہاڈا بھی ہوئے گا لیکن انما کلمہ حسر دس رہا ہے جویں مومن آپس چ بھائی بھائی نے میں بھائی ہے ہی کوئی نہیں فرمایا جڑی تقریر تسا جا کے ہزاراں دے مجمع چ کرنی ہے پہلے مینوں تے سناؤ اس وقت دے وڈے سن محدث اعظم پاکستان اج بھی انہاں دا مزار فیصلہ آباد دے اندر ہے فرمایا مینوں اے دا ترجمہ تفسیر سمجھاؤ کہ انما المؤمنون اخوہ کہ مومن آپس چ پائی پائی نے تفسیر کی ہے دسو ذرا تیناں دے دھیان تھلے ہو گئے سب تو پہلے کریے کی تینے نہیں سن بول دے آپس چ جدو آپ نے پوچھیا تو سب تو پہلے آلو مہار شریف والے سید افتخار الحسن شاہ صاحب آپ اٹھے تے اٹھ کے نا اٹھ کے اپنی نشست تو جا کے مولانا عمر اشروی صاحب انج کر کے آپ نے نا انج کر کے ہاتھ مار کے فرمایا کھڑا ہو میرے سینے دے نال نہیں لگ جاندا انج آپ دوسرے عالم دین کول گئے اس وقت میرے ذہن کے اندر انہاں دا نام مستحضر نہیں تین جید علماء سن تے مناظر اسلام سن چھوٹے موٹے ساڈے میرے ورگے نہیں جید وقت تے جنہاں نو دنیا سنتی سی اور جڑے دیگر مسالک دے نال جا کے عقیدے تے مناظرے کردے ہن مسائل تے مناظرے کردے سن تین ہی اٹھے تے شاہ صاحب نے سینے دے نال لایا اور حضرت محدث اعظم نو مخاطب کر کے کہن لگے حضور انہاں نو تقریر بعد چ سناواں گے پہلے ویکھ لو اینو آندے جے انما المؤمنون اخوہ تو سمجھ آئیے تو کہو سبحان اللہ میرے بھائیو گل کرن دا مقصد ہے کہ ساڈے بزرگ جنہاں نے کدی بھی اپنی ذات تے لے لیا مختلف طریقے ہوندے نے سمجھان دے لیکن ان کوئی سمجھن نو تیار ہی نہیں کوئی بیٹھن واسطے تیار ہی نہیں تو اس واسطے گل دے وچوں آ گئی اس بندے نے آ کے پوچھیا مقصد سی اختلاف پیدا ہوئے گا کہنے لگا جی بی بی عائشہ دا مقام زیادہ یا زہرا دا مقام زیادہ ہے آپ نے فرمایا یار تو آپ کو جو خدا دا خوف کر جتنا بھی مقام ہوئے فرمایا فاطمہ محمد دی بیٹی ہے اور پھر حضرت ختیجہ الکبریٰ آندیاں نے کہ حضور نے جدوں میں کسی سفر تے جانا سب تو آخر تے فاطمہ نو مل کے جانا اور جدو سفر تو واپس آنا تو سب تو پہلے زہرا دے ویڑے آنا
ایک دن حضور سفر تے گئے سن تے مولا علی پاک نے دسیا شادی ہو گئی سیدہ زہرا پاک دی تے مولا علی پاک کہن لگے کہ فاطمہ تیرا بابا سفر تو واپس آ رہا ہے۔ حضرت فاطمہ تو زہرا نو پتہ چلیا تے آپ نے جلدی جلدی گھر دی صفائی کیتی اور کھانا تیار کیتا تے اڈیک وچ بہ گئیاں، دروازے تے دستک ہوئی تے حضور دی عادت کریمہ سی، حضور کہندے ہوندے نا السلام علیکم یا اہل البیت، حضور سلام کردے ہوندے سن۔ حضور نے سلام کیتا تے مولا علی کہن لگے زہرا تیرا بابا آ گیا ہی۔ حضرت زہرا دیاں دوڑاں لگ گئیاں دروازے تے گئیاں نا جڑے ویلے حضور دی عادت حضور متھا چومدے سن تے زہرا حضور دے ہاتھ چومدیاں ہوندیاں سن۔ اج میں نا لکھ پیراں دے ہاتھ پیر چوموں پر بیٹے نو چاہیے ماں دے بھی ہاتھ چومے تے اپنے بڈھے پیو دے بھی ہاتھ چومے۔ خدا دی قسم ویکھیا جے باپ دا دل بھی روشن ہو جائے گا، باغ باغ ہوئے گا تے باپ دے اندروں دعاواں نکلن گیاں تے پتر نو بھی جویں ہاتھ چوم کے نا اپنے پیر دا تے چین تے سکون ملدا نا۔ ہن تے دوروں دوروں ہیلو ہائے ہوندی ہے نا، ہن تے پیر نہیں نیڑے لگن دیندے۔ اگر مزہ لینا ہے تے معراج لینی ہے تے اپنی ماں دے بھی ہاتھ چوم تے اپنے بڈھے پیو دے بھی ہاتھ چومیا کر۔ سیدہ زہرا نے ہاتھ چومنے حضور دے، اور اس دن جدو حضور سفر تو آئے تے زہرا نے ہاتھ چومے، انج اپنی متھے نو حضور دے ہتھاں تے رکھیا تے روئی جا رہیاں نے۔ میرے کریم آقا نے جدو زہرا دا چہرہ اٹھایا، علی آندے نے میں مندر پیا وینا سا تے زہرا دے چہرہ آنسواں نال تارے تے میرے نبی پاک نے سینے دے نال لایا اور بٹھایا۔ میرے نبی کہن لگے فاطمہ رونا لی کیڑی گل ہے؟ کہن لگے بابا میں تینوں بچپن تو ویندی آ رہی ہاں، اتنیاں محنتاں اتنیاں تکلیفاں پہ کر دے ہو، لوگاں کسر نہیں چھڈی تے تساں محنت دی کسر نہیں چھڈی، تساں او دے دین دا ہوکا دیتا، تساں او دی الوہیت دا اعلان کیتا۔ میرے نبی پاک دی بیٹی کہن لگی بابا میں تیری چہرے تے تھکاوٹ دے آثار ویکھے نے، بابا مینوں انج لگا جویں میرا بابا اج بڈھا ہو گیا ہے۔ بابا جی میں یہ سوچنی ہاں کہ بچپن دا میں تانوں ویکھن نہیں ہاں، کیڑا ویلا آئے گا جدو میرا بابا بستر تے اپنی کنڈ لائے گا، کدوں ویلا آئے گا کہ جدو میرا بابا اچھے اچھے کھانے کھائے گا، وہ کدوں ویلا آئے گا کہ جدو میرا بابا اپنی نیند بھی پوری کرے گا۔ میرے نبی نے زہرا نو سینے دے نال لایا، جملہ سنو بہار مدینہ چان والیو، میرے نبی نے فرمایا زہرا میریاں ڈیوٹیاں بڑیاں سخت نے کیونکہ اللہ نے مینوں اپنا محبوب آکھیا ہویا۔ فرمایا جتنی مقام قربت ہوئے، فرمایا زمائشاں بھی انہیں ہوندیاں نے، زہرا اللہ نے مینوں اپنا محبوب بنایا ہوا ہے۔ آقا کدوں تک؟ فرمایا آفاق کے ہر ایک گوشے میں قرآن سنا کے دم لینا، اب رکنا نہیں اب تھمنا نہیں، فردوس میں جا کے دم لینا۔ فرمایا فاطمہ جب تک کائنات دا ذرہ ذرہ میرے دین دا اعلان نہ کر دوے اور چپے چپے تے محمد دا دین نہ پہنچ جائے، انہی دیر تک محمد نو چین ہی نہیں ملے گا۔ بابا کدوں تک؟ میرے نبی دا سٹیٹمنٹ سنو تے استقبال کرو۔ حضور نے فرمایا فاطمہ میری تمنا جب تک میرا خدا میرے نال وعدہ نہ کر لے کہ سونیا جہاں میں تیرے ہر امتی نو جنت عطا کیتی منو سکون ہی نہیں ملن۔ حضور دی یہ تمنا رہی حضرات۔ پھر جدوں حضرت فاطمہ نے منظر ویکھیا کہ حضور نو اپنی امت نال اتنا پیار ہے، ہر ویلے امت دا درد، امت واسطے دعا، یا اللہ میری امت تے رحم کر۔ تے شہزادے امام حسن حسین نے ساڑی ماں نو بابے دی امت نال پیار ہو گیا، اور پھر سارے کام کاج کر کے نا حضرت فاطمہ نے رات نو علی پاک نو کہنا علی اجازت دیو تے میں مصلی نہ بچھا لوں، میں اپنے رب نو نہ راضی کر لاں۔ امام حسن اور حسین راوی نے ملا معین کاشفی نے لکھیا ہے، آپ فرماندے نے کہ ساڑی ماں نے پھر جدو مصلی تر کر لینا رو رو کے تے ایک ہی گل کرنی کہ یا اللہ میرے بابے دی امت تے رحم فرما دے، یا اللہ میرے بابے دی امت بڑی گناہگار ہے۔ امام حسن کہنے لگے ایک دن ایسی بول پہ کہ اماں میں تیرا پتر، حسین تیرا بیٹا، زینب تیری بیٹی، اور کدی ساڑے واسطے دعاواں نہیں۔ تے فاطمہ زہرا پھر رو کے کہنے لگی ہیں شہزادیو میں تواڈے لئی بھی دعا کرنی ہاں، پر فاطمہ دیاں دعاواں تا سب تو زیادہ حقدار میرے بابے دی گناہگار امت ہے۔ کہ سنو مقام زہرا اور بات میں اختتام میں لے جائیے۔ ایک دن حضرت مولا علی گھر تشریف لے آئے اور سیدہ زہرا دروازے چ کھڑیاں تے مولا علی پاک آ کے نا سکون نال بیٹھ گئے اپنے بستر تے علی دیاں اکھاں چ اتھرو آئے تے سیدہ زہرا کہن لگے ہو میرے سر دے تاج کیوں پریشان ہو؟ بیوی نو چاہیے کہ شوہر چونکہ سارا کچھ جو بھی شوہر کر رہے ہیں نا، جو بھی کر رہے ہیں اپنے بیوی بچیاں واسطے کر رہے ہیں، کم از کم بیوی نو چاہیے کہ استقبال کرے گھر آیا اور اچھے طریقے دے نال ویلکم کرے، کم از کم حال چال پوچھے۔ اور اے سیرت فاطمہ زہرا ہے۔ مولا علی پاک دی اکھاں چ اتھرو ویکھے تے زہرا کہن لگے ہو میرے سر دے تاج کیوں پریشان ہو؟ علی کہن لگے فاطمہ اج مینوں عثمان تے رشک آ گیا ہے، اج مینوں عثمان تے ناز آ گیا ہے۔ کہن لگے دی وجہ؟ زہرا
مولا علی کہن لگے اج نا عثمان نے دوپہر دی دعوت کیتی تیرے بابے دی تے نال حضور سانوں بھی لے گئے. اچھا زارا جڑے کھانے کھلانے سن انہوں تے کھوائے عثمان نے, پر مینوں رشک اس گل تے آیا کہ نبی جتنے قدم ٹر کے گیا نا عثمان نے ہر قدم دے بدلے غلام آزاد کیتا ہے. تے زارا کہن لگے میرے سر دے تاج پھر دسو پریشان کیوں ہو؟ علی کہن لگے زارا مینوں رشک اس گل تے آیا کہ میں ماننا عثمان دے گھر نبی دیاں 2 بیٹیاں تے میرے گھر تے جگر دا ٹکڑا فاطمہ زہرا ہے. اگر نبی عثمان دے ویڑے جا سکدا تے میرے ویڑے کیوں نہیں آ سکدا؟ انہاں جملہ سنیا تے زارا بلا توقف کہن لگی علی او میرے سر دے تاج جاؤ ہنے ہی نبی میرے نو بابے نو دعوت دے کے آؤ کہ کل دوپہر دا کھانا فاطمہ والے. اتنا جملہ سنے. اگلا سنو, علی پاک نے مڑ کے دیکھا کہن لگے زارا ساڈے گھر تے اپنے جو گھر راشن نہیں, فقر دے مالک نے نا جی, اور فقر اضطراری نہیں مجبورن نہیں, فقر اختیار کیتا انہاں لوکاں نے. زارا ساڈے گھر تے اپنے جو گھر راشن نہیں تے نبی دی دعوت. زارا کہن لگیاں علی میرے بابے نو کیا جو سارے غلاماں نو بھی نال لے کے آن آئے. علی نے پھر مڑ کے ویکھیا کہن لگے زارا مسا نبی دی دعوت تے سارے غلام ساڈے گھر راشن نہیں. زارا کہن لگی علی تسی جاؤ دعوت جانے تے فاطمہ جانے. حضرات محترم اگلا دن آ گیا, ظہر دی اذان ہون لگ پی مسجد نبوی شریف دے اندر تے علی کہن لگے فاطمہ دعوت دا ٹائم آ گیا, میں حضور نو دعوت دے کے آیا ہویا کل دا تے چولہے تھلے تے اگ نہیں بلی, راشن میں نہیں لے کے آیا تے دعوت کیویں ہوئی؟ زارا کہن لگیاں تسی پریشان نہ ہو, جاؤ نماز بھی پڑھو تے میرے بابے نو لے کے آؤ. علی خیر چپ کر کے ٹر پہ جدو دروازے کول گئے نا تے زارا کہن لگی علی میرے بابے دے قدم بھی گندے آوے اجے, میرے بابے دے قدم بھی گندے آوے اجے. مولا علی پاک جڑے ویلے خیر دل پریشان ہے لیکن حکم سی سیدہ زہرا دا اور نبی دی شہزادی دا, کیونکہ میرے نبی نے فرمایا سی فاطمہ زمانے چلی ورگا مرد کوئی نہیں, علی تم ہی سن لے زمانے چ فاطمہ ورگی بی بی بھی کوئی نہیں. ساری زندگی محبت دے نال گزاری, ادب دے نال گزاری, پیار دے نال گزاری, اللہ نے مقام تے پھر ہور عزت عطا کیتیاں. مولا علی جڑے ویلے چلے گئے نا ادھر حضور نو لین واسطے زہرا نے مصلا بچھا لیا. زہرا نے وفادار بیویاں ہون اور باکردار بیویاں ہون تے کدی کنڈ نہیں جے لگ دی, اور اتنیاں باکردار کہ حضرت فاطمہ تو زہرا نے نا ایک دن اپنے گھر بیٹھیاں گل کیتی کہ علی ایک سوال پوچھاں. آپ نے فرمایا پوچھو. علی چونکہ باب العلم علم دا شہر تے نبی اس دا دروازہ, علی اس دا دروازہ, حضور علم دا شہر تے علی اس دا علم, اتنا علم. حضرت فاطمہ پوچھن لگیا مینوں دسو حیا والی عورت کیڑی ہے, زمانے چ سب تو اعلی عورت کیڑی ہے؟ علی کہن لگے فاطمہ مینوں نہیں پتا تو دس. فاطمہ زہرا کہن لگیاں جس عورت نے کدی نہ کسی غیر محرم نو ویکھیا ہوئے نہ کسی غیر محرم نے انہوں ویکھیا ہوئے. اچھا علی پاک اند نے یہی سوال حضور فرما رہے سن صحابہ نو ایک دن تے میں ہی اتوں آ گیا تے حضور نے فرمایا علی تو دس ملائدہ کی جواب ہے؟ کسی صحابی نے جواب نہ دیتا تے حضور نے فرمایا علی تو جواب دے. مولا علی کہن لگے آقا حیا والی سب تو زیادہ قیمتی زمانے چ عورت ہوے کہ غیر محرم نے انہوں نہ ویکھیا ہو تے او دی اکھ نے بھی کوئی غیر محرم نہ ویکھیا ہوئے. جملہ سن کے میرے نبی نے فرمایا فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے, فاطمہ میرے جگر دا ٹکڑا. صحابی حیران ہوئے کہن لگے جواب تو دیتا ہے, کریڈٹ فاطمہ نو مل گیا ہے, جواب تو دیتا ہے, کریڈٹ فاطمہ نو مل گیا ہے. علی نے نعرہ ماریا کہن لگے لوگو میں دسنا ہی چاہنا اے او سوال ہے جدا پتہ علی نو بھی نہیں سی, اگر جواب دیتا ہے تو زہرا پاک نے دا جواب دیتا ہویا. اور پھر سنو سرکار مولا علی جڑے ویلے دعوت واسطے لین چلے گئے نا حضرت نبی پاک نو تے صحابہ کرام نو ادھر زہرا نے مصلا بچھا لیا. سیدہ زہرا مصلے تے بہ کے رون لگ پیاں کہن لگیاں میرے اللہ میں ساری زندگی تیرے نبی دی بیٹی ہو کے عبادت کر دی رہی ہاں, میں سجدے کر دی رہی ہاں, میں تیرے کولوں کچھ نہیں منگیا, میں پردے دا بھی پاس رکھیا ہے, میں حیا دا پیکر بن کے رہی ہاں. عرض کیتی میرے اللہ میں اج تیرے کولوں کچھ نہیں منگ دی, ایک ہی شے منگنی ہاں, اج میری بھی لج رہ جائے, اج میرے بابے دی دعوت دی لج رہ جائے, اج میرے سر دے تاج علی
علی دی رج رہ جائے عرض کیتی یا اللہ اج مہربانی نہیں کر دیندا اج جنت چو پکے پکائے کھانے نہیں بھیج دیندا ادھر جڑے ویلے بہار مدینہ چان والے ہو سنیا جی اللہ سمجھ عطا فرمائے اللہ سب نو برکتاں عطا فرمائے ادھر جڑے ویلے مولا علی سرکار نو لے کے دروازے تے آ گئے نال صحابہ بھی آ گئے علی پاک کہن لگے زارا کھانا کتھے تیرا بابا دروازے تے آ گیا ہے نال نبی دے غلام بھی آ گئے نے زارا پاک مصلی تے بیٹھیاں آپ نے سلام پھیریا فرمایا علی میرے بابے نو دسترخوان تے لے کے آؤ نبی دے یاراں نو بھی لے کے آؤ علی کہن لگے کھانا کتھے وے زارا کہن لگی علی کمرے دا دروازہ کھولو مولا علی فرماندے نے رب کعبہ دی قسم میں اپنی آنکھاں دے نال ویکھیا برتن بھی جنت چوں آئے ہوئے نے تے کھانے بھی جنت چوں آئے ہوئے جڑے ویلے کھانے دسترخوان دے اتے آ گئے میرے نبی نے صحابہ نو اشارہ کیتا فرمایا کھانا کھاؤ پہلے صحابی نے لقمہ توڑیا منہ دے اندر رکھیا تے چاہیدا تے اسی نہ سارے کھائی جاندے لیکن نہ پہلے نے دوجے نو کونی ماری دوجے نے تیسرے نو اشارہ کیتا تیسرے صحابی نے چوتھے نو آکھیا تے نبی نے فرمایا صحابہ کھاندے کیوں نہیں صحابہ دیاں اکھاں چوں اتھرو آ گئے کہن لگے مذاق دے نینا والیا ودوگاں دے چہرے والیا صدقے جائیے ساری زندگی تیرے ٹکڑے کھاندے رہے ہاں پر ایڈا لذیذ کھانا آج تک نہیں کھادا ایڈا مزیدار کھانا نہیں ملیا میرے نبی دیاں ہنجو ڈے پہ فرمایا صحابہ صدقے جاواں جڑا مرن تو بعد جنت چ جا کے کھانا سی میری بیٹی فاطمہ نے دنیا چی کھوا چھڈیا فرمایا جڑے کھانے اللہ یا رسول فرمایا جڑے کھانے مرن تو بعد جنت جا کے ملنے سننا میری بیٹی زارا دے توسل نال دنیا تے چکھ لے حضرات المختصر گھنٹہ لگدا اس گل تے بھی مختصر کر رہے ہیں بات ختم سرکار نے جد دعوت مکمل ہوئی فرمایا صحابہ تسی جاؤ مسجد نبوی چ بوو جا کے مسجد نبی بوو میں ذرا آنا وا کیوں کہ دعوت بھی سی تے بیٹی دا گھر بھی سی میرے کریم آقا جڑے ویلے اپنی بیٹی دے کول آئے زارا مصلی تے رو رہیاں نے میرے نبی نے بیٹی دا متھا چومیا فرمایا بیٹی میں تیرے درداں نو سمجھنا میں تیرے غم نو سمجھنا میں تیرے دکھ نو سمجھنا جاج محمد تینو وعدہ دے کے جا رہے ہیں اج نبی دی لج بھی رہ جائے گی اج زارا دی لج بھی رہ جائے گی اج مولا علی دی لج بھی رہ جائے گی حضور جڑے ویلے مسجد نبوی دی اندر گئے ادھروں مولا علی قدم گندے گئے سارے مسجد نبوی چ بیٹھے ہوئے نے ادھر سارا نے پھر مصلی دے اتے اپنے اتھرو نکالے تے کہن لگیاں اے میرے اللہ میری لج رہ جائے اج میری دعوت دا مل پہ جائے اچانک جبریل مسجد نبوی دے اندر آ گئے کہن لگے بدوہاں دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا میں سلام ملے کے آیا میں پیغام ملے کے آیا جبریل کیڑا پیغام لے کے آیا سنیا جے تے استقبال کرنا جبریل کہن لگے سونیا کل عثمان نے دعوت کی تھی انہیں تواڈے ہر قدم دے بدلے غلام آزاد کیتا اج زارا دی دعوت دا انج دا مول پیا کہ تیرے ہر قدم دے بدلے اللہ نے تیرا ایک ایک ہزار گناہگار امتی دوزخ چوں کڈ کے انہوں جنت عطا فرما چھڈی ہوئے اللہ اکبر عثمان نے تے ہر قدم دے بدلے ایک غلام آزاد کیتا ہے پر سونے آج تیری بیٹی دی دعوت انج دا مول پیا ہے کہ فرشتیاں نو بھی ناز آ گیا ہے رشک آ گیا ہے کہ ہر قدم دے بدلے ہزار گناہگار دوزخ چوں کڈ کے تے انہوں جنت دے چھڈی جے حضرات محترم اس واسطے یہ نبی پاک دی وہ شہزادی ہے آج بھی بزرگ فرماندے نے مدینے جاؤ نا جدو مدینے نبی دے روزے تے اشارہ کر کے کیا کرو سونیا جنت البقیع چ آرام فرما تیری شہزادی تینوں او دا واسطہ ہی
تیرے در دا کتا آ گیا ہے خیرات پا دیو تے جدو جنت البقیع جاؤ نا تے اوتھے زہرا دے قدماں چ کھلو کے امام حسن دے قدماں چ کھلو کے امام زین العابدین دے قدماں چ کھلو کے کیا جے کہ سونے سبز گنبد تانوں سامنے نظر آئے گا جدو جنت البقیع چ ہوو گے کہو سونے تینوں انہاں دا واسطہ انہاں نوں کیا جے تانوں تواڈے نانے دا واسطہ تواڈے در تے کتے آ گئے نے بزرگ فرماندے نے اوتھے جا کے جڑا وسیلہ دے کے منگے اے ہو ہی نہیں سکدا مدینے او خالی آ جائے ہو ہی نہیں سکتا مدینے او خالی آ جائے اس واسطے ہر سنی کہنا چاہ رہے ہیں صدا وسدا روے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے خوندے غریباں دا گزارا یا رسول اللہ آخری بارے سارے یا رسول اللہ کہہ لو جتھے خوندے غریباں دا گزارا یا اللہ کریم دی بارگاہ دے اندر دعا ہے اللہ کریم سب دی حاضری قبول فرمائے اللہ کریم انہاں پاک ہستیاں دا صدقہ ساڑھے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے اللہ کریم علامہ صاحب دی زیر نگرانی جتنے دوست احباب انہاں دے شانہ بشانہ دامے دل میں سکھنے جس انداز دے نال بھی تعاون دے اندر مشغول نے اللہ کریم صاحب دے گھراں نوں آباد و شاد فرمائے اللہ کریم اس مہینے دیاں برکتاں عطا فرمائے الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرہ حسنۃ وقنا عذاب النار یا ارحم الراحمین اللہ تینوں تیری شان رحیمی اور کریمی دا واسطہ تمام نبیاں دی نبوت اور رسالت دا واسطہ ولیاں دی ولایت دا واسطہ صدیقین دی صداقت شہداء دی شہادت دا واسطہ بالخصوص اس ماہ مبارکہ تیرا مہمان بن کے جو مہینہ آیا مولا ایدیاں رحمتاں دا صدقہ ساڑھے سارے دی حاضری نو قبول فرما اور گھر پہنچن تو پہلے مولا کریم دیاں برکات عطا فرما سب دے گھراں نو آباد و شاد فرما جتنے دوست احباب بزرگ بچیاں نے اپنی نیند نو قربان کیتا اور تیرے گھر نو آباد کیتا تیرے پاک مقبول بندیاں دا ذکر کیتا سنیا نماز فجر ادا کیتی مولا کریم سارے دی زندگی دے اندر سکون عطا فرما سب دے رزق دے اندر برکت عطا فرما مولا کریم ساڑے سب دے پیارے جتھے جتھے دفن انہاں دی بے حساب بخشش فرما اس مسجد طلباء انتظامیہ نمازی حضرات اہل محلہ قبلہ علامہ عمر صاحب مولا سب دے علم فضل کمال دے اندر برکتاں عطا فرما رزق دے اندر برکتاں عطا فرما مولا ہر کسی دی اولاد نو والدین دی اکھاں دی ٹھنڈک بنا اور ہر کسی دے والدین نو خیر و عافیت والی زندگی نال تا دیر اپنے اپنے بچیاں دے سراں تے سلامت فرما سکول کالج یونیورسٹی جامعات دے طلباء نو کامیابیاں تو سرفراز فرما مولا کریم ساڈے سارے تے اپنا رحم و کرم فرما ساڈے ظاہر و باطن نو پاک فرما صلی اللہ علی حبیبہ محمد و علی آلہ و صحبہ اجمعین السلام علیکم